امام علی مقام گھوڑے تے سوار ہوئے کربلا دا میدانے آقا حسین آئے بیریت نال لڑ رہے نے واہ کیا کمال حسین کلہ حسینی ہزارہ دی تعداد دشمنا دیئے کلہ حسین لڑے علی دا شہزادہ میدان اندر لڑے آئے کسے دے اندر جرت نہیں امام علی مقام دی تلوار دی ضرب کھا سکے امام دی ضرب برداشت کر سکے آقا حسین دی تلوار دی ضرب برداشت کر سکے ایک شخص بولے آؤ کہندہ اگر انج لڑ دے رہے حسین نو گرا نہ سکو گے کی کریے کہندہ اذان پڑھو اذان پڑھو اذان پڑھو گے حسین سر سجدے رکھڑ گے امام علی مقام تلوار چل رہی ہے دشمنہ دیاں گردنہ اتر رہی ہیں ادھروں اذان پڑھی کیسی اذان پڑھی امام دے ہتھوں تلوار ٹک گئی آقا حسین دی تلوار ہتھوں گری آپ گھوڑے تو نیچے اترے نماز پڑھ رہے نے سر سجدے رکھی ہے ادھروں تیران دی برسات ہو گئی ہے سر سجدے رکھی آؤ ادھروں تلواران دیواران لگ گئے نے سر سجدے رکھی آؤ واہ حسین جان بھی دیتی ہے سر سجدے اندر رکھ کے دیتی ہے اللہ سر سجدے اندر حضرت زینب خیمے اندروں دیکھ دیا نے میرا ویرا زمین تے ڈگ گیا فرما دیا نے زمین ذرا اچھی ہو میں ویرے نو آخری باروں میں لوا زمین ذرا اچھی ہو میں ویرے دا چاندی بار دیدار کر لوا آقا حسین پماندے نے زمین نیوی ہو قد بہنا کو لو ویرے دے لاشے بکھے جاتے اللہ آقا حسین نو شہید کر دیتا گیا اِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ راجعون آقا حسین نو شہید کر کے سرودار کے نیزے تے بلند کی دائیں آخ دے جیسی جت گئے آخ دے جیسی کامیاب ہو گیا مشیت نے جھوم کے گیا گردن آج بھی حسین دی بلند ہے مارنا لے ہو تو ہاٹے سر آج بھی تھلے نے حسین دا سر آج بھی بلند